بسم اللہ رب اشرح لي صدري ويسر لي من لساني لا علم لنا الا ما علمتنا انت العليم الحكيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده بوحدة بأحدية الذات والصفات. صفاته العليا على الإطلاق. ونشهد أن إمامنا إمام الكائنات إماما كاملا معصوما أكمل المعصومين خاتم الأنبياء والمرسلين محمدا عبد الله ونبيه ورسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتخذوا من
مقام إبراهيم مصلى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ماہ ذوالحج اختتام پذیر ہے۔ نیا مہینہ محرم الحرام دا مہینہ اسلامی سال دے آخری مہینے دا اختتام ہے اور اسلامی سال دے پہلے مہینے دا آغاز ہونے والا۔ مسلماناں دا سال محرم الحرام تو شروع ہوندا اور ذوالحج دے اختتام تے اختتام پذیر ہوندا۔ دنیا وچ باقی تقویم بھی ایمن عیسوی تقویم ہے اور بکرمی تقویم ہے۔ جنوری فروری ایک عیسوی تقویم ہے۔ ہاڑ ساون ایک بکرمی تقویم اور محرم الحرام ایک اسلامی تقویم۔ چاہیدہ تعیب ہے کہ اہل اسلام یہ کوشش کرن کہ انہاں دی تقویم اسلامی ہوئے۔
اس تو یہ بھی نہ سمجھائے بھائی باقیاں دا استعمال کرنا کوئی حرام ہے یا جائز نہیں نہ. یہ گل عرض کرنے دی غرض ای ہے اج ساڈے وچوں اکثریت مسلماناں نوں شمسی تقویم دا پچھو تا انہاں تاریخ یاد ہو سی. اج جولائی دی کیڑی تاریخ ہے؟ 29 تاریخ. تے سامنے دی یہ بھی یاد ہے، زمینداراں یاد ہے. تے انہیاں کول چا پچھو اج اسلامی مہینے دی کیڑی تاریخ ہے؟ پتہ اسلام دی عبادات دا تعلق او قمری تقویم نال ہے. حج دا تعلق او کیڑی تقویم نال ہے؟ قمری نال، چند دے نال ہے. 9 ذوالحج نو عرفہ او میدان عرفات وچ بننا حج دا اہم فریضہ. رمضان المبارک دے روزیاں دا تعلق جنوری فروری نال ہے. کیڑے مہینے نال؟ تک کم از کم ساڈے دفاتر وچ ساڈیاں دکاناں تے ساڈے کول بھی کم از کم اگر او شمسی تقویم چل دیے تو کمری بھی ہونی چاہیے. کرائے نچا ہاں تا کرو چاہ. میں آدھا یہ ساڈی بدقسمتی ہے کہ اساں اسلامی روایات ہولے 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 چھڑیندے رہندے ہیں اور غیراں دیاں چیزاں اپنا اپنا کے اسی پکے اننے بندے رہندے ہیں. اسلام دے سال دا آخری مہینہ بھی قربانی دا تے اسلام دے مہینے دی ابتدا بھی قربانی ہے. ایک او قربانی جڑی 10 ذوالحج تے 11 تے 12 نو کریں دے ہیں، بٹ 18 ذوالحج نو اسلام دی خاطر حضرت عثمان نے قربانی دیتی تے 1 محرم الحرام نو پہلی تاریخ محرم دی نو حضرت بولو یار بولو حضرت اچا نہ گھنو چا اے نہ گھیسو شیطان مر لینا. حضرت عمر آکھو رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت وقت 10 محرم الحرام نو نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہما دی شہادت. اگر تاریخ اسلام پڑھو نا تو تہن کوئی دھیاڑا دھیاڑے دا کوئی گھنٹہ گھنٹے دی کوئی سات سات دی کوئی گھڑی اے جی نہ لبسی جس وچ کدیں نہ کدیں کوئی نہ کوئی مسلمان شہید نہ ہو رہے ہوئے. اسلام دا درخت سینچا ہی شہادت دے خون نال گیا. اے پلیٹ وچ رکھ کے نہیں دتا گیا. صحابہ اکرام وچوں رضوان اللہ تعالی علیہم اجمعین دی اس مقدس ترین جماعت وچوں حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک بڑی انوکھی جئی شخصیت ہے.
انہاں وچ کچھ کمال، کچھ اوصاف، کچھ صفتاں، کچھ عادات و اطوار یہو جہے جڑے باقی صحابہ وچ نہیں ہیں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اسلام قبول کیتا، انہاں تو پہلے 20 بندے مسلمان ہو چکے ہیں، جنہاں وچ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، حضرت حیدر کرار رضی اللہ تعالی عنہ، حضرت عمرو بن عاص، حضرت سعد بن ابی وقاص، حضرت ابو عبیدہ، حضرت عبد الرحمن ابن عوف کی ہستی، یہ بڑے بڑے جلیل القدر نام نے، اشرا مبشرہ دے صحابی نے اے اسلام قبول کر چکے ہیں، لیکن اس کے باوجود نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اللہ اگے درخواست کی تھی، اللہ اسلام نو جے پروان چڑھاونا ہی تے اسلام نو عزتاں دیونی ہی نا، تبت عمر نو امام دی دولت دے دے۔ یا عام لفظ چاہین سمجھو، ایمان دے واسطے اللہ نے، اللہ دے نبی نے اپنے اللہ کولو عمر منگیا ہائی۔ حضرت سید عطا اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ نے ایک بڑی خوبصورت گل کی تھی کہ بندے پوچھا شاہ جی حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر دے درمیان کی کو فرق ہے؟ خیال کرائے عطا اللہ شاہ صاحب بخاری رحمۃ اللہ علیہ دے نسبی والدن حضرت علی رضی اللہ تعالی عنہ، نسبی والدن تے شاہ برادری ادے ٹر بھی بہندی۔ شاہ صاحب رحمۃ اللہ علیہ نے بڑی خوبصورت گل کی تھی، اور اس جملے وچ حضرت عمر دی بڑی خوبصورت صفت بیان کی تھی۔ فرمان لگے اگرچہ کہ حضرت علی میرے والدن، لیکن انہاں دوواں وچ بڑا فرق ہے۔ کیڑا فرق ہے شاہ جی؟ فرمان لگے حضرت علی میرے نبی دے مریدن تے عمر میرے نبی دی مراد ہے۔ ایک مرید ہے تے ایک، جے انج نہ سمجھے تا انج سمجھو، ایک اوے جڑا آپ آیا تے دعا ہوئے جس نو میرے نبی نے اللہ کولو منگ کے کیتا۔ ہن تک وہ فرق سمجھ آیا اس نے؟ وہ بعض مرید ہوندے آپے ٹر کے پیراں کول ٹر ویندے تے بعض ہوندے کہ پیر بھی تمنا کریندے یار ہی جنا کڈے میڈا مرید بن منجا تے بڑا فائدہ تھی منجا۔ تا حضرت علی رضی اللہ تعالی عنہ اے مریدن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے تے عمر میرے نبی دی مراد ہے۔ حضرت علی آپ ٹر کے آئے نے تے عمر نو اللہ دے نبی نے اللہ کولو منگ کے کیتا۔ اتائی تا دن حضرت عمر جس ویلے او اپنی بہنوں دے گھروں آئے، قصہ بڑا لمبا میں نہ سنیندا، بہن دی گھروں واپس آندے پین نا تے صحابہ اکرام بیٹھے ہوئے گھر وچ، ارکم بن ارکم دے گھر وچ کہیں ویکھا دروازہ کھلا پہ آئی، انہاں تکا بھائی عمر آندا پیا، آکھو رضی اللہ تعالی عنہ۔
صحابہ آکھن لگے دروازہ بند کرو. عمر تلوار بھی چاہیے آندا تے آندا سدھا ادائیں پیا بوا مار سٹو. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہ بوا مارو نہیں، بوا کھلا رہے. عمر آندا نہیں پیا، عمر نو لے آیا جا رہا. آندا نہیں پیا، اس نو لے آیا جا رہا. کنجے نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیت اللہ وچ آئے نے تے او جڑی بیت اللہ وچ ملتزم دی جگہ ہے اتھے کھلو کے تے اللہ دے سامنے جھولی پھیلائی. اللہ پاک دے دربار درخواست دائر کیتی ہے، منگیا ہے، اور اللہ پاک نو آدن اللہم اعز الاسلام بعمر بن الخطاب. میرے اللہ اسلام نو بزرگی دے، اسلام نو عزت عطا کر. کیڑی صورت وچ اکھے خطاب دے پتر عمر نو ایمان دی دولت دے کے. فرمایا اے آندا نہیں پیا، اے تا میں اللہ کولو منگیا ہائی تے مینڈیاں دعاواں دا نتیجہ بن کے آندا پیا. اے میری دعا دا ثمر بن کے آندا پیا ہے. اللہ دے پیغمبر نے اللہ کولو حضرت عمر نو ایمان واسطے منگیا تے وقت صدیق اکبر نے عمر نو خلافت واسطے منگا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت آ گیا ہے. گھر وچ پوچھ گدا ہے دن کیڑا ہے، سوموار دا دن ہے. بیماری بھی ہوا جڑی میرے نبی نو لگی ہے، دن بھی ہوا یا کھلوتا جس دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات مبارک ہوئی ہے. انہیں آثار تاری ہوئے کھلوتن تا حضرت عائشہ نو سدین دن پوچھ دن عائشہ میرے تے موت آوے سی انج کرائے نویں کفن دی ضرورت کوئی نہیں. میرے جسم تے جیڑیاں دو چادراں نے انہاں نوں دھو گھنائے تے دھو کے کفن چا پوائے. مسلماناں دی اماں آکھن لگی ابا جی ایڈی گل تا کوئی نہیں، اساں دو نویاں چادراں خرید لیساں. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا نا عائشہ میں تا دنیا تو ٹر ونجنا تے موت آ ونجنی ہے. مین پرانیاں چادراں وچ کفن چا دیوائے، نویں گھنن دی ضرورت کوئی نہیں. نواں کپڑا جے ضرورت پہ گیا تا میرے نبی دے کسی امتی نو دے دیوائے، اس دی ضرورت پوری تھی ویسی. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عثمان نو صدا آکے دن لکھو میں لکھوانا چاہتا، وصیت نامہ لکھوانا چاہتا ماں، لکھو میرے مرن تو بعد اس امت دا خلیفہ. اتنی گل کیتی ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے غشی طاری ہو گئی، بے ہوشی طاری ہو گئی ہے. حضرت عثمان نے لکھ دیتا عمر ہو سی، کہ ہو سی عمر ہو سی. غشی دا وقت ختم ہویا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے پوچھا کہ لکھائی عثمان؟ اکھے جی میں لکھیا ہے میرے بعد امت دا خلیفہ حضرت عمر ہو سی. فرمایا اس نو سیل بم چا کر اتے سرکاری مہر لا چا. ہن ذرا تصور کرو خلافت مفت چ پئی مل دیے، بلا کے پئی دتی ویندی ہے، وصیت کر کے دتی جا رہی ہے. کوئی الیکشن آکھو آکھو جشن منیندیاں سی پڑے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کوئی الیکشن نہیں، کوئی ووٹنگ نہیں ہے.
ملی ملائی حکومت بنی بنائی حکومت ہتھ چ دتی جا رہی ہے، سد کے دتی جا رہی، بغیر کسی مشقت تے بغیر کسی تکلیف تے ملدی پئی ہے۔ لکھو بس اے لکھا گیا ہے، آپ نے وقت بلا کے دا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو، عمر میں تن اپنے بعد مسلماناں دا خلیفہ پیا منتخب کریندا واں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائندے ابو بکر من خلافت دی لوڑ کوئی نہیں، من خلافت دی من حکومت دی لوڑ، اچھا آکھو یار تھوڑا جا آکھو، میں گل کرنا چاہتا، من خلافت دی لوڑ کوئی نہیں، من حکومت دی لوڑ کوئی نہیں، من امارت دی لوڑ کوئی نہیں، من انہاں عہدیاں دی لوڑ کوئی نہیں، من اس مال تے دولت دی ضرورت کوئی نہیں۔ او لوگ جڑے آدھے نے الیاذ باللہ الیاذ باللہ الیاذ باللہ، اے صحابہ تا میرے نبی نال اس واسطے چمٹے ہوئے ہیں کہ اقتدار چاہندے ہیں، حکومت چاہندے ہیں، عہدہ چاہندے ہوندے ہیں، اس وجہ تو کر کے نال لگے رہنے۔ اج دیکھو اقتدار مفت وچ پیا ملدا ہے، جھولی وچ پا کے پہ دین صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، لیکن حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے من خلافت دی ضرورت، من خلافت دی ضرورت، من حکومت دی ضرورت کوئی نہیں۔ حضرت صدیق اکبر جواب دے کے آدن لیس لی بہا حاجہ، لیس لی بہا حاجہ، صدیق من اس دی ضرورت کوئی ضرورت نہیں، من اقتدار تے خلافت دی۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اگو جواب فرمایا ٹھیک ہے عمر، تین خلافت دی ضرورت کوئی نہیں، پر خلافت نو عمر دی ضرورت ہے، خلافت دعا منگا چا آمین آکسو آکسو، اللہ پاک کوئی اہجیا فضل تے کرم چا کرے، اللہ پاکستان نو بھی کوئی عمر جیا حکمران عطا کر دے وے، اچھی آمین آکھو۔ اتھے لڑائی اسے تے جھگڑا ہی اسے تے اقتدار دی جنگ لگی پئی، میں تے یقین کرو سچیندا رہندا اے آدن اے ہر گیا، اے آدن اے ہر گیا، اس نو ڈھا دیتا، اس نو ڈھا دیتا، میں تے ڈر لگدا تے میں حکمران آگے ہاتھ بھی جڑیندا، بڑے بڑے ادارے آگے ہاتھ بھی جڑیندا، خدا را انہاں دی ہار تے انہاں دی ہار، اے ہار وار کوئی نہیں۔ میں گزارش کرنا چاہتا خدا را سیاست دانو اپنی ہار وچ کدی پاکستان نہ ہار دیوائے۔ تہاڈے تو ڈر لگدا پیا، ڈر لگدا پیا تہاڈے تو، اللہ نہ کرے ایسا وقت آوے کہ ساڈا ملک ہی کدی ہار کے نہ لگے بنی، انہاں تو بعید بھی کوئی نہ۔ تین خلافت دی ضرورت نہیں نا، خلافت نو عمر دی ضرورت ہے، میں خلافت عمر نو نہیں دے کے جا رہا، میں خلافت نو عمر دے کے جا رہا، خلافت نو عمر دے کے جا رہا۔ میں بات ایک شاہ جی دی گل یاد آ گئی، شاہ صاحب رحمۃ اللہ فرماندے اج بھی کدے اسلام دا پرانا کھاتا کھل بنجے نا، یہ پرانا کھاتا جان دیو، او ہندو تھیا بھکھا، دکاندار ہے ہندو بھکھا تھیا تے شاید گھر کوئی نہ رہی نا، تا گھر والی نو آدا پرانیاں کاپیاں چان، پرانے کھاتے چان، مت کدی کہنا کوئی لکھا پہ ہو کریں دن کہ نہیں۔ یہ مسلمانوں تاجرو تسا کھاتے کھلے دے رہندے ہو، اج جے اسلام دا کھاتا کھلیا نا، اللہ دی قسم اسلام دی کوئی شے عمر دے ذمے نہ ہو سی تے عمر دی ہر شے اسلام دے ذمے ہو سی، عمر دا کھاتا باقی اسلام ہوتے ہیں۔
صحابہ دی جماعت وچوں ایک او عظیم انسان ہے جس کے بارے چ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر امت ایک محدث ہوندا تے میری امت دا محدث عمر ہے۔ کیا مطلب ہے؟ اس کا مطلب یہ ہے کہ ایک گل کرے سی، ایک گل ان کرے سی جیڑی گل ایک کرے نا اللہ تبارک و تعالی انجان چا کرے دا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ دی جماعت دے نال بیت اللہ دا طواف پہ کریں دن، طواف ہوندا پیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آکھن لگے یا رسول اللہ انج نہ کراں، اے جڑا مقام ابراہیم ہے وہ پتھر ہے، پتھر اے جڑا مقام ابراہیم ہے اتھے 2 رکعتاں نہ پڑھاں چا شکرانے دیاں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر میں اپنی مرضی نال تا نہ کر سکتا، کہندی مرضی چلدی، اس دی مرضی ہوئی تو ہو سی، اس دا حکم آسی تو ہو سی، میں کنجے کر سکتا۔ آج کل تو سوکھا حساب ہے، ہی شے پڑھو نا 20 کروڑ دا ثواب نے، ٹھپے لگ دے پے آپ لائی آندے ہیں سی تے امت نو دتی آندے ہیں گدی ونجو سارے ایک درخت لاؤ چاہتے کہ خرباں دے ثواب پہ مل دیں، پتہ نہیں کتھوں کتھوں لوگاں کڈی کھلوتے ہیں۔ میرے خیال میں ایک حدیث پڑھی ہے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک وقت آسی لوگ چھوڑے سامنے بڑی حدیثاں بیان کرے سنے جیڑیاں نہ تساں سنیاں ہو سن نہ چھوڑے پیو دادے سنیاں ہو سن۔ میرے خیال او وقت ہن آیا کھلوتا، ہر جنی کھڑی آدھی کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہر جنی کھڑی آ کی کھلوتی ہے۔ میرا دل کریندا اتھے 2 رکعتاں پڑھا، نبی کریم صلی اللہ علیہ وسلم چپ کر گئے، چپ کیتی نا جبریل امین آئے، اللہ دا پیغام آ گیا، فرمایا میرے نبی جیڑی رائے عمر دی فرش تے اوہ حکم اللہ دا عرش تو وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، میں اللہ حکم پیا دیندا واں اے جڑی رائے عمر نے دتی ہے میں اللہ نے قبول کر گدی ہے، میں بھی پیادا اے جڑا بھی طواف کرے ہن قیامت تک آمن اللہ، وہ صدیق ہوے، عثمان ہوے، علی ہوے، حسن ہوے، حسین ہوے، معاویہ بن ابی سفیان ہوے، قیامت تک آمن والا ہن جیڑا بھی ہے بے جس ویلے بھی طواف کرے سی اتھے آ کے ضرور 2 رکعتاں پڑھ سی تا مسئلہ حال تھی سی، ورنہ اے واجب اس کو لو رہ ویسی۔ نبی اکرم میں بڑی شارٹ کرن دا پیان، نبی اکرم صلی اللہ علیہ وسلم گھر وچ بیٹھے نے، حضرت عمر دے دل وچ آیا ہے جس دا منہ آندا چائی آندا ہوندا اللہ دے پیغمبر دے گھر ہنجے آندا پیا ہوندا ہے، فرمایا میرا دل کریندا اللہ دے پیغمبر جیڑا بھی آوے او تا اجازت گھن کے آیا کرے تے پھر پردہ ہونا چاہیدا ہے، انج نہیں جیڑا آوے تے اندر داخل تھیندا ونجے۔ فرمایا حکم ادو کوئی نہیں آیا، عمر رائے پیا دیندا ہے، اللہ پاک نے تو جبریل امین نو بھیجیا ونجو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کول ونج کے میرا پیغام دے دو، یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔
دسو بن کے اج تو بعد گھروں باہر نکلنا ہوے تو با پردہ ہو کے نکلا کرو، ادے جڑا آوے تے اجازت تو بغیر نہ آیا کرے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول بدر دے قیدی آئی پینے یوم الفرقان والے دن 70 مارے گئے نے، 70 بڑے بڑے رؤساء قیدی بن کے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ہاتھ وچ نے۔ اللہ دے پیغمبر صحابہ نو پیسہ دیندے نے، آدن یارا مشورہ دے انہاں دے بارے چ کے کیتا ونجے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی رائے بھی آئے جی نہ کل فدیہ گدا ونجے تے چھوڑ دیتا ونجے۔ خود نبی کریم صلی اللہ علیہ وسلم دی رائے بھی آئے انہ کل فدیہ گن کے چھوڑ دیتا ونجے۔ باقی بھی کئی صحابہ مشورہ پہ دیندے نے، کوئی آدھا انہ کل آکھو سن کتابت سکھا دے من لکھنا پڑھنا، اس دے بدلے چھڑا دیتا ونجے۔ حضرت عمر کو لو پوچھیا عمر تو دس تونڈی کے مرضی ہے؟ حضرت عمر فرمان لگے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جے مینڈی رائے پوچھ دیو تا مینڈی رائے تا ایوے مینڈا رشتہ دار مینڈے حوالے کرو، صدیق دا رشتہ دار صدیق دے حوالے کرو، علی دا رشتہ دار علی دے حوالے کرو، جڑے جڑے دا کوئی رشتہ دار اتھے کہہ دیے او انہاں دے حوالے کرو۔ میں اپنے رشتہ دار دی گردن لاواں تے او اپنے رشتہ داراں دی گردن لا دے من۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنے تے صدیق تے باقی صحابہ دے مشورے دے نال فدیہ گن کے چا فیصلہ کیتا، ٹھیک ہے جی فدیہ دے دیو تے اسی قیدی رہا کر دیندے ہاں۔ رب ذوالجلال نے فرمایا ما کان لنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ۔ کسے پیغمبر نو یہ گل زیب نہیں دیندی، مناسب تے جائز نہیں ہے کہ انہاں کول قیدی ہومن تے ہنجے چھوڑ دیتے ونجن حتی یسخن فی الارض، انہاں مشرکہ دی گردن مار دیتی ونجے، خون زمین نو خون ریز کر دیتا ونجے۔ اللہ دے پیغمبر نو اللہ پاک فرما دین تساں تریدون عرض الدنیا، بڑی سخت تنبیہ ہے، تریدون عرض الدنیا، تسی دنیا دا ارادہ کریں دے ہو اور اللہ تعالی آخرت دا ارادہ کریں دے۔ اتھے بھی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ نہ کرے جے اللہ دی پکڑ آویندی تاج سوائے عمر دے کوئی نہ بچیا۔ اے رائے دیندا ویندا اے محدث ان اللہ جعل الحق علی لسان عمر، اللہ نے حق نو عمر دی زبان تے رکھ دیتا، جس ویلے بولیندا تکے بولیندا ہے رسول اللہ، اے حق ہی حق بولیندا ہے، کئی گلاں ایہو جیاں نے کریندا ہے تکوینی امر بھی انجان ہوندا ہے۔ محدث سے ہویا او خط لکھیا مصر دے گورنر نے، حضرت میں ایتھے آیا گورنرشپ اختیار کیتی ہے تے میں اتھے ویکھا اے جڑا دریائے نیل پہ گزردا مصر دے وچوں، اس نال مصر دی زراعت دا تعلق ہے، پر اتھے اے خشک ہو ویندا، بس اتھوں دا ایک رسم تے رواج بنا ہویا، ایک نوجوان دو شیزہ لیندے نے، اس نو پھر ہار سنگار کریندے نے، اس نو خوب زیور نال آرستہ کریندے نے، او زیور نال جس ویلے آرستہ ہو ویندی ہے ون کے اس نو دریا دے اندر برد کریندے نے، بات دریا چل دائے تے پانی آم دائے۔ ایک خط اس لکھیا حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ نو، اے جا اتھے رسم پئی چل دیئے تے اللہ دے پیغمبر دے صحابہ دنیا دیاں رسمہ تے چلن واسطے تا نہیں آئے نا، او تا اللہ دے نبی دے دین تے چلن واسطے آئے، شریعت محمدیہ علی صاحب التحیانو رائج کرن واسطے زندگی پہ بسر کریں دینے۔ حضرت عمر نو برات اطلاع پہنچی ہے، بل واپس خط پہ لکھیں دینے، خط لکھیں دے پہنے دریائے نیل دینا،
کہنے نہ تے دریا دے نا تے خط پہ آندا اے اقوام متحدہ نو خط لکھیں دن وہ آدھے دل پھٹے منہ بنجو سان کوئی لوڑ نہیں تہاڈے خط تہاڈے خط اے نہیں منین دے او لکھیں دن تے او بیٹھے ہوئے نہیں منین دے ہن آدھے فلانا ریفرنس بھیج دو تہاڈیاں خطاں نو دنیا دے بندے تہاڈے ماتحت لوگن کوئی ویلیو نہیں تہاڈیاں خطاں دی ہائے حکمران ہووے تا ایہو جہا ہووے او کسی بندے نے نو دریائے نیل نو پیا خط لکھیندا دریا نو خط پیا لکھیندا تے خط چ لکھیندا دریائے نیل نو مخاطب کر کے آدا جے کر تو اللہ دے حکم نال چلدا ہے تا وقت ٹھیک ہے جے اس رسم دی وجہ تو کر کے چلدا ہے تا سن تیرے پانی دی ضرورت کوئی نہیں نہ چل اے خط گورنر کول پہنچیا گورنر صاحب نو یہ آکھا گیا اس خط نو من کے دریائے نیل دے جرا تد اس جرا ریت دے اندر من کے دفن کر دے حضرت نے من کے او خط دریائے نیل دے اندر دفن کیتا ہے دریائے نیل نو سنیا دتا حضرت عمر نے پیغام دے ڈھیا ہے او دھیاڑا تے اج دا دھیاڑا ہے اج تک دریائے نیل دا پانی کدے خشک نہیں ہویا ایہو جہا حکمران ہے اللہ دی قسم ہے حضرت عمر دی سیرت پڑھو نا مسیتی چائے نے جمعے دا دھیاڑا ہے ایک صحابی دروازے تے کھلوتا ہے اور میرے ذہن چ انہاں دا نام نکل گیا شاید حضرت عبدالرحمن ابن عوف یا کوئی اور صحابی ہے او دروازے تے کھلوتے نے او پیا دن عمر میں اس نو تعبیر کرنے لگا اپنے لفظاں چ عمر اتنا چرکا جمعے تے آندا پیاں اساں کوئی تونڈے نوکراں کے پہلے آئے بیٹھیاں تو اتنی دیر نال آندا پیاں امیر المومنین بھی ہے وے تے وقت دا خطیب بھی ہے وے مسجد نبوی دے ممبر دا خطیب بھی ہے وے تے وقت دا حکمران بھی ہے تے حکمران کوئی ایہو جہا نہیں ہے ایہو جہا حکمران ہے مدینہ منورہ تو باہر دن دوپہر دا ٹائم ہے کیلولے دا وقت ہے نیندر دا ٹائم ہو گیا ہے تکیہ بھی کوئی نہیں پتھر چیندا ایک درخت دے سائے تھلے پتھر دا تکیہ بنا کے سہ لیندا تے کیسر تے کسرا اس دور دیاں سپر پاوراں اپنے اقتدار دے ایواناں وچ بیٹھ کے لرز دیاں پیاں پتہ نہیں ساڈے بارے چ عمر فیصلہ کے کرے گا ایہو جہا حکمران ہے یہ صحابی آدھا ایڈا چرکا آندا پیاں اساں کو تونڈے نوکراں کے وڈے نیائے بیٹھے ہیں اتھے تے تسی ہن آندے پیو میں تو تساں نہ میں اوپر نہ آقا کے تھک پہ اس واسطے آ دئی مولوی صاحب لے ناراض نہ تھے وائے مولی اوری کدے ایک منٹ مسیتی چ تھی من لیٹ تے مقتدی سارے گھڑی والے پاسے اجے نہیں آیا ہوئے تنخواہ کیڑی نہیں گھینا آئے اور تو دانے نہ دینے اجے تک مسیتی نہیں آیا انیاں نے بیٹی نہیں جی ناراض نہ تھے وائے اے بے انیاں اسی بھامے دادا دھڑ مسیتی دے منہ نہیں نہ کرو کوئی مسئلہ نہیں بھامے چر کے لگیا ماں کوئی پریشانی والی گل کوئی نہیں اساں صبح دے آئے بیٹھے ہیں چرکا کیوں آیا عمر اللہ اکبر قربان مننا اس دیوت نرمائی تو بھی سبحان اللہ کفر دے مقابلے اشداء علی الکفار رحماء بینہم انہاں دے مقابلے کھلوتا
کأنہم بنیان مرصوص، انج کھلوتا ہے جنہیں کوئی سیسا پگھلائی ہوئی دیوار ہوندی ہے، انج مدے مقابل آندا ہے، انہاں نال گل کریندا ایڈے روب نال کریندا کہ کیسر و کسرا جے حکمران انہاں تے لرزہ تاری تھی ویندا ہے۔ لیکن صحابی پوچھدا چرکا کیوں پہ آندا؟ عمر جمعہ نہیں پڑھاونا یا فرمان لگے ممبر تے بن کے بہ رہے بہ کے آدن یار گل سنو مینڈی قسمت اے ہو جائیے میرے کول ہکا قمیض تے کرتا وے، عبداللہ ابن عمر دی اما نے او دھوتا وے اجے خشک نہیں ہویا، ہاتھ لا گنو اجے بھی اے سنہ میں گلا وے، میں یا پا کے لگایا، میں آکھا تھوڑا جیا آٹھر ونجے میرے کول ہور قمیض کوئی نہیں۔ تے انہاں کول تا اساسے کوئی نہیں جنہاں نال تسی ججن پہ منے ہکی دا 10 ارب ہے، ہکی دا 50 ارب ہے، ہکی دا 70 ارب ہے، ہکی دی کتنی جائیداد ہے، ہکی دی کتنی جائیداد ہے، او کتھے تے اساں ڈھول پہ مریندے باوے مینڈی قوم قربان منیا وا تت بھی۔ اللہ اکبر اللہ اکبر، کہ آدھا میرے کول قمیض ہکا اور میرے کول قمیض ایک دھیاڑے بیٹھن تے اعلان پہ کریں دن او سن گنو اج تو بعد کوئی بندہ حق مار خزانیاں جتنا نہ دتا کرے عورتانو، یہ سرکاری آرڈر آ گیا تے او سرکاری آرڈر بھی ڈاڈا سرکاری آرڈر ہوندا ہے۔ ایک گل تک کیتی چا ذرا ویکھائے اس دی نرمائی ویکھ، اے آرڈر شریف سنایا، ایک عورت وچوں اٹھڑ کھلوتی عورت، او آدھی عمر تو کورے ای گل آکھن والا عورتاں نو حق مہر وچ خزانے نہ دتے کرو، قرآن اللہ دادا ہے وَإِنْ أَرَدْتُمُ اسْتِبْدَالَ زَوْجٍ مَكَانَ زَوْجٍ وَآتَيْتُمْ إِحْدَاهُنَّ قِنْطَارًا فَلَا تَأْخُذُوا مِنْهُ شَيْئًا۔ اللہ پاک آدھا اگر تساں ایک عورت دی جگہ دوسری عورت تبدیل کرنا چاہو، تسی نہ کرائے خدا دا نہانے، ہاں تبدیل کرنا چاہو تبت کے اگر تساں پہلی عورت نو آتیتم احداہن قنطارن تساں کوئی خزانہ اس نو دتا ہویا سونے تے چاندیاں دا بھر بھر کے تساں ڈول دتے ہوئے نے، اس نو ڈھیر لگا پیا اس نو مہر دا دتا ہویا نے، اللہ پاک فرما دے جے اس نو فارغ پیا کریندا تے نمی اہلیہ گن کے آندا پیا، اگر تو اتنا مار دیتا ہوئی فلا تاخذوا منہ شیئا، اس دتی ہوئی شے دے وچوں ایک کھوٹا پیسہ بھی واپس کرن دی اجازت اچا کھو کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں۔ وہ حضرت عمر نے آرڈر دیتا ہے، عورت کھلو کے پئی گل کریں دیے، حضرت عمر فرما قرآن چاہیا ہے، ہاں یہ اللہ نے اپنی کتاب وچ فرمایا ہے، تو حضرت عمر فرما نے سنائے او مسلمانوں سنائے، حضرت عمر فرما دے جے اللہ دے قرآن چاہیا ہے تو میں اپنا آرڈر واپس گیندا ہن میں اوداں ہی ٹرساں جدے قرآن ٹرسی۔ عمر اودے پیچھے پیچھے لگاوے سی، اگے اگے قرآن ہو سی، پیچھے پیچھے عمر ہو سی۔ صحابہ دی جماعت وچوں ایک عظیم انسان ہے، عظیم۔ ہن سیرت تا بڑی لمبی ہے حضرت عمر دی، اس نو تا بندہ احاطہ 12 سال تا حکومت کیتی ہے تے 22 لاکھ مربع میل تے حکومت کیتی ہے تے انہاں دی حکومت دے زمانے چ پورے اس 22 لاکھ مربع میل دے خطے تے زمین اتے ایک بندہ بھی نہیں ہے جڑا آکھیا میں زکات گھینا، دیمنے والے اے گھننے والا
اسی بھی انجان ترقی کرنا گئے اللہ تعالیٰ ماں. ویسے میں طنز نہ کریندا ہوں کہ مسلمان تے طنز کرنا ہے ہی گناہ. یہ واللہ میں ہاتھ وچ قرآن ہے، میں کسی تے طنز نہ کریندا. میں صرف دو گلاں اس واسطے اساں کچھ تنبیہ تے تھی ونجے یار اسی کیڑی لین تے بہندے، کیڑے پاسے اسی بہندے پے، کنہاں دے پیچھے بہندے پے. کم از کم اتنا تو بندے سوچنا چاہیے کہ ایک دو پیدل بالکل، باقی پیدل مولی ٹونڈا کام مسیحتی تک بار اسی آزاد ہاں جن سیدھی مرضی کر سکتے. ملا کی دوڑ، ملا کی دوڑ مسجد تک، باہر تو ہم آزاد ہیں. اتنی بڑے حکمران 12 سال 10 سال اللہ دی زمین تے، سبحان اللہ، عدل نال اللہ دی زمین بھر دیتی. جواہر لال نہرو نہ سنا لے نا، ہندوستان چھائی، اس نے 2-3 صوبے سوزش ہو گئی، شورش بپا ہو گئی، لوگ قابو نہیں آندے. اس نے گورنر جواہر لال نہرو نو آکھیا بہت مشکلات ہو گئی، کنجے قابو پاویے کیا کریے. قاری محمد طیب صاحب رحمت اللہ علیہ لکھیا، نہرو جواب وچ لکھا، گورنرو اگر چاہندے ہو صوبے چ امن قائم ہو ونجے، اپنے صوبے چ اننے کم کرو جڑے عمر کریندا ہوندا ہے. او ہندو منی کھلوتا ہندو، اوہ کام کرو جڑے عمر کریندا ہوندا ہے. اتنا بڑا حکمران اللہ دی زمین نو انصاف نال بھر دیتا. ایک ڈڑے مدینے دی زمین وچ کمن پیدا ہوئی، جنبش پیدا ہوئی، زلزلہ آیا، زمین ہلن لگی نا، حضرت عمر دے ہاتھ وچ کوڑا ماریا زور نال زمین تے. آدن کیوں ہل دیے؟ عمر نے تیرے تے انصاف نہیں کیتا، عدل نہیں کیتا. اگر نہیں کیتا تو حل، جے عمر نے عدل کیتا تھم جا. او دن اج دا دن نے مدینے دی زمین تے زلزلہ نہیں. حج تے گیا مڑا آندا، واپس آندے پین 14ویں دا چند چڑھا کھلوتا. چلو انشاءاللہ باقی اگلے جمعے تے اللہ تعالی سنا سنایا عمل دی توفیق عطا فرمائے.